جیڑا حسین ہوئے حسن دا مالک ہوئے ایو جی کانا بھی کوئی نبی ہو سکتا توبہ توبہ لیکن کوئی ایسا نبی نہیں جیڑا حسن دا مالک نہ ہوئے اللہ اللہ جیڑا حسن دا مالک نہ ہوئے بلکہ ایسا حسن اللہ نے عطا کیتا ہے اللہ ریاض صاحب میں نے کتاب دیتی شیخ قمر الدین صاحب رحمت اللہ تعالی آپ نے کتاب لکھی ہوئے چھے کو واقعہ لکھے حضور دے چہرے سبحان اس واقعے میں امام مشکات نے صاحب مشکات نے بیان کیا حضور دی بارگاہ وچ ایک بندہ بیٹھا حضور دے صحابی حضرت جابر بیٹھے او حضور آل بیٹھے نا تے حضور دے کدی حضور دے چہرے وال ویکھے کدی آسماناں وال ویکھے کدی آسمان وال ویکھے کدی حضور دے چہرے وال ویکھے حضور نے پوچھا جابر خیر ہے کدی اوپر ویکھدا ہے کدی میرے وال ویکھدا ہے کہندا حضور میں ویکھدا ہاں سارے زمانے نے اج تک یہی آکھیا ہے کہ 14ویں دا چند چمکدا ہوئے نا تے اس جتنی روشنی کوئی نہیں ہوندی میں ویکھدا پیا اج 14ویں دا چند پہ چمکدا ہے میں ویکھدا پیا او چاند سونا ہے یا میرے مدنی دا چہرہ سونا ہے وہ چاند سونا ہے یا میرے مدنی دا چہرہ سونا ہے اچھا حضور نے فرمایا چل چھڈ یار جو بھی ہے ٹھیک ہے جو بھی ہے ٹھیک ہے حضور نے فرمایا 10 پھر ایدہ نتیجہ کی کٹے معلوم ہویا حضور نے فرمایا جابر اے میرے سارے غلاموں 10 کے اناندہ عقیدہ بن جاوے اللہ اللہ عقیدہ بن جاوے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جابر 10 پھر ایدہ نتیجہ کی کٹے صاحب مشکات فرماندے نے فائزہ ہوا آسن عندی من القدری او کما قال حضرت جابر فرماندے نے میں حضور دی بارگاہ میں چل گئی یا رسول اللہ اگر میرے کو پوچھتے ہو نا کہ مینوں تے کہنے پیا محسوس ہوتا ہے کہ او چاند جیڑا آسماناں تے چمک رہا ہے او تواڈے چہرے تو خیرات لے کے کائنات نو تقسیم پیا کردا ہے تواڈے چہرے تو خیرات لے کے کائنات نو تقسیم پیا کردا ہے او ایڈا سونا نبی اینا سونا نبی اینا عظیم نبی علامہ دی شان حضرت عمر فاروق جنت دے وچ جدن جان گے نا تے یکدم جنت دی روشنی ود جائے گی سارے فرشتے آکھن گے خیر ہے جنت دے وچ اتنی روشنی ود کیوں ہو گئی ہے تے میرا رب فرمائے گا میرے نبی دا غلام عمر جنت وچ آیا ہے او دی وجہ دے نال جنت روشن ہو جائے گی اور اتنے سونے کو چھڑ کے اتنے عظیم کو چھڑ کے اتنے اعلیٰ کو چھڑ کے اگر کوئی مرزا قادیانی دی اگر ہو سجی اگر اس دی حمایت کرے اور اسی اس حمایت نو نہیں من دے اگر اسی دے من دے آئے مصطفیٰ دی ذات نو بندے حضور دی ذات دے کے کوئی بندہ آ سکتا نہیں اسی تے قولنا نو مننے ہیں جیو جیا رب نے بنایا ہی کوئی نہیں آسنا حدیث دا کہ عائشہ میرے سونے نبی نے نال پیار کرنے والیا سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خالق کائنات فرمائے گا سونیا اپنا سر اٹھا جب میرا سونا نبی سر اٹھائے گا میرا رب فرمائے گا سونیا تو اشارہ کردا جا تو اشارہ کردا جا جدے بر اشارہ کرے گا میں اودی بخشش کردا جاواں گا اودوں میں جنت دا پروانہ عطا کردا جاواں گا سونا اشارہ کرے گا اللہ اس اشارے دی وجہ دے نال اس بعد ایک اشارے دے نال اللہ تعالیٰ اودی بخشش کر دے گا اودی نہ اودو تے اللہ مہربانی کر دے گا تو میرے نبی دا غلام کی اخ تیری اکھ دا اشارہ میری حضور دا غلام بڑے پیارے انداز دے اندر اس جملے نو خدا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا تیری اکھ دا اشارہ میری زندگی بڑا گیا تیری اکھ دا اشارہ میری زندگی بڑا گیا ایتھے اوتھے تیرا اشارہ کمیں آ گیا ایتھے اوتھے تیرا اشارہ کمیں آ گیا سونا نبی اشارہ کردہ جائے گا تیرے نبی اشارہ کردہ جان گے جدر اشارہ کریں گے اللہ فرمائے گا میرے گناہوں معاف کر دیو انہوں جنت دا حقدار بنا دیو اسے واسطے سی نبی دا میلاد کر دیا ہے نبی دے میلاد دے تذکرے کر دیا ہے اللہ دے نبی دے نام دے جھنڈے لینی ہے اسی جھنڈیاں لینی ہے اپنے گھروں سجانے آئے اور دنیا والے نو آنکھ دیا لوگوں سب تو یوچی شان والا پیار دے نالے سب تو یوچی شان والا آ گیا سب تو یوچی شان والا
آ گیا سب تو اونچی شان